او آندا جے میں ویکھاں اپنے عملاں والوں تے کچھ نہیں میرے پلے جے میں ویکھاں اپنے عملاں والوں تے کچھ نہیں میرے پلے جے میں ویکھاں رب دیاں رحمتاں والوں تے بلے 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 سبحان اللہ آئیے ذرا غور کیجئے رب دا قرآن سچا ہو میاں رب دا قرآن سچا فرمایا اللہ تقنطو من رحمت اللہ اللہ فرماندے نے کائنات دے رہن والے او میری رحمت جڑی ہے نا او میرے غصے دے اوتے غالب آ گئی ہے سبحان اللہ ہن غور کرنا توجہ کرنا اللہ ہو اللہ اس چیز اوتے بھی یقین رکھنا چاہیے کہ اللہ دی رحمت بڑی وسیع ہے اللہ دی رحمت دی حد کوئی نہیں اللہ دی رحمت دا کنارہ کوئی نہیں اللہ ہو اللہ غور کرنا توجہ کرنا بسم اللہ الرحمن الرحیم قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم یا ایہا الذین آمنوا اتقوا اللہ حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون یا ایہا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر واسطے اور درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرت انتہائی عزت ادب احترام دے لائق بزرگ و دوستو عزیز بھائیو سماعت فرمانے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں دعا ہے کہ اللہ ذوالجلال ساڑی حاضری نو اپنی بارگاہ اقدس و اطہر اندر قبول و منظور فرمائے اور ساڑے مل بیٹھنے نو اج دا اے فریضہ ادا کرنے نو اللہ سونا ساڑے سارے واسطے دنیا آخرت اندر نجات کامیابی عزت دا باعث بنائے میرے پیارے بھائیو دنیا تے اکثر آپا دیکھ دیں کہ لوگاں دے سامنے نحوست بے برکتی بے چینی اور اس طرح دیاں دوسریاں چیزاں دا سامنا ہے ہر چیز موجود ہے
پر سکون کوئی نہیں۔ مال ہے، دولت ہے، شہرت ہے، پیسہ ہے، لیکن اطمینان نہیں ہے۔ تو ان حالات دے اندر سانو کی کرنا چاہیے؟ ان حالات دے اندر سانو دنیا دی سب تو بڑی چیز اللہ دی رحمت دا سوال طلب کرنا چاہیے۔ اللہ دی رحمت اللہ کو منگنی چاہیے۔ میں پہلے یہ سوچیا ہویا سی کہ اس جمعے سیرت عثمان، شہادت عثمان رضی اللہ تعالیٰ عنہ والا موضوع بیان کرنا ہے۔ پھر عید والے دن جدو میں ویکھیا کہ عید دا دن بھی ہے تو پھر بھی لوگ پریشان نے۔ عید والے دن تو خوشیاں ہوندیاں نے، عید دا دن بھی ہے تو پھر بھی گھراں دے اندر لڑائیاں نے۔ عید دا دن بھی ہے اور پھر بھی قتل و غارت گری ہے۔ ہاں جی، تو میں فیصلہ کیتا کہ ان حالات دے اندر جڑی چیز اللہ کو طلب کرنی چاہیے اس چیز اتے جمعہ پڑھاواں، وہ ہے اللہ دی رحمت۔ میرے پیارے بھائیو، جس بندے نو اللہ دی رحمت مل گئی انہوں سمجھو دنیا دی ہر نعمت مل گئی۔ اللہ دی رحمت مل جائے تو سمجھو اللہ پاک دی طرفوں سارے معاملات بندے دے خود بخود درست ہو جاندے نے۔ اگر اللہ دی نعمت، اللہ دی رحمت مل جائے تو پھر پریشانیاں نہیں رہندیاں، پھر ناچاکیاں نہیں رہندیاں، پھر گھر نہیں اجڑ دے، پھر بد اتفاقیاں نہیں رہندیاں۔ اللہ اللہ اللہ۔ وہ عید دے دن ایسے بھی میں ظالم بیٹے ویکھے نے کہ اپنی سکی ماں نال لڑدے پے نے، اپنے سکے والد نال لڑدے پے نے۔ وہ یار عید والے دن تے اپنے ماں باپ نو سکھ دا دن گزارن دے، اے دن تے اپنے والدین نو خوشی نال گزارن دے۔ تو میرے پیارے بھائیو، یہ کی بات ہے؟ وجہ کیا ہے؟ سبب کیا ہے؟ سبب یہ ہے کہ اللہ ساڑے تو ناراض ہے، اللہ نے اپنی رحمت اٹھا لئیے۔ تے جدوں بندہ اللہ دی رحمت تو خالی ہو جائے پھر دنیا دی کوئی طاقت انہوں سکون نہیں پہنچا سکتی۔ اللہ دی رحمت کیا ہے؟ میرے پیارے بھائیو، اگر دیکھیا جائے، غور کیتا جائے تو اللہ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا آنا دنیا تے یہ بھی اللہ دی رحمت ہے۔ قرآن اللہ نے بھیجے آسمانہ تو دیکھیا جائے، غور کیتا جائے، یہ بھی اللہ دی رحمت ہے۔ اے ماں باپ دا وجود ساڑے واسطے اللہ دی رحمت ہے۔ اے صحت ساڑے واسطے اللہ دی رحمت ہے۔ اے حلال رزق اللہ دی رحمت ہے۔ میرے پیارے بھائیو، اولاد بھی اللہ دی رحمت ہے۔ نیک اولاد، فرما بردار اولاد، وہ بھی اللہ دی رحمت ہے۔ تو اس واسطے اللہ دی رحمت نو سمجھ کے، اللہ دی رحمت دے معنی نو سمجھ کے پھر بندے نو دوسرا کام کی کرنا چاہیے؟ اللہ دی رحمت دا اعتراف کرنا چاہیے۔ دنیا دے اندر تو جتنی مرضی بڑی کامیابی حاصل کر لویں، انج کدی نہ آکھی کہ اے میری وجہ تو اے کامیابی مینوں ملی ہے، بلکہ اے کمی کہ اللہ سونیا اے صرف تیری رحمت دا کمال ہے۔ اللہ دی رحمت دا ہر موقع تے، ہر مقام تے، ہر موڑ تے، ہر جگہ تے اعتراف کرنا تیرے تے ضروری ہے۔ اللہ دی رحمت دا اعتراف کر۔ نمازی ہیں تے یا اللہ اے تیری رحمت ہے، حاجی ہیں تے یا اللہ اے تیری رحمت ہے، جمعہ پڑھن آئے تے کہنا ہے یا اللہ اے تیری رحمت ہے، رب نے عمرہ کروایا تے کہنا ہے یا اللہ اے تیری رحمت ہے۔ اللہ نے رزق دیتا ہے، صحت دیتی ہے، جو کچھ بھی اللہ نے عطا کیتا ہے، ہر مقام تے اپنے آپ نو ماڑا، نیواں، کمزور، اللہ دی رحمت دا محتاج ثابت کرنا ہے، اور ہر کامیابی دا نتیجہ اللہ دی رحمت نو ثابت کرنا ہے۔ اللہ دی رحمت، ایک اللہ دے بڑے مشہور نبی نے، پیغمبر نے، وہ بادشاہ بھی سن اور نبی بھی سن، حضرت ذوالقرنین علیہ السلام۔ اللہ واللہ اللہ، ان غور کرنا، توجہ کرنا، انہوں نے ایک دیوار بنائی
اس کائنات کے اندر اتنی بڑی دیوار نہ کسی قوم نے بنائی، نہ کسی حکومت نے بنائی، نہ کسی طاقت نے بنائی. اتنی بڑی دیوار اور اتنی مضبوط دیوار بنائی حضرت ذوالقرنین نے. تے دیوار بنا کے نا یا فارغ ہوئے نے نا تے اے نہیں آکھیا اے میرا کمال ہے، اے میری وجہ تو دیوار بنی ہے. کی آندے نے ہاذا رحمت من ربی. اے لوکو اے دے اندر میرا کمال کوئی نہیں، ہے تے میرے اللہ دی رحمت دا نتیجہ ہے. ہاذا رحمت من ربی فاذا جاء وعد ربی جعلہ دکا. تے جدوں اللہ نے اپنا وعدہ پورا کرنا ہے، جدوں قیامت دا دن ہونا ہے نا، اللہ پاک نے اس دیوار نو بھی تروڑ کے رکھ دینا ہے، ٹکڑے ٹکڑے کر کے رکھ دینا ہے، پاش پاش کر کے رکھ دینا ہے. بے شک دیوار بڑی مضبوط ہے، قیامت تک اس دیوار نو دنیا دی کوئی طاقت توڑ نہیں سکے گی. اللہ وکان وعد ربی حقا. تو حضرت ذوالقرنین علیہ السلام نے اللہ دی رحمت دا اعتراف کیتا. میرے پیارے بھائیو اللہ اور اللہ دی رحمت دا اعتراف صرف دنیا تے ہی نہیں، قبر اندر بھی اللہ دی رحمت دا اعتراف کرنا چاہیے، حشر اندر بھی اللہ دی رحمت دا اعتراف کرنا چاہیے. ہاں جی مقام میزان تے بھی اللہ دی رحمت دا اعتراف کرنا چاہیے. جدو بندہ جنت اندر جائے گا ادوں بھی اللہ دی رحمت دا اعتراف کرنا چاہیے. میرے تیرے محبوب پیغمبر علیہ السلام نے کمال دی گل کر دیتی. میرے محبوب پیغمبر نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، تواڈے وچوں کوئی بندہ، ساری کائنات وچوں کوئی بندہ اپنے عملاں دے سر تے جنت وچ نہیں جا سکے گا. اپنے عملاں دے سر تے، اپنیاں نیکیاں دی بنا تے نجات حاصل نہیں کر سکے گا، بلکہ وہی بندہ کامیاب ہوئے گا جنہوں اللہ دی رحمت ٹھک لوے گی، جنہوں اللہ دی رحمت ڈھانپ لوے گی. تے صحابہ نے عرض کیتی حضور تسی بھی؟ تے میرے محبوب پیغمبر نے فرمایا ہاں میں بھی، مینوں بھی اللہ دی رحمت ڈھانپ لوے گی، مینوں بھی اللہ دی رحمت ڈھک لوے گی، مینوں بھی اللہ دی رحمت دی ضرورت ہے، میں بھی اللہ دی رحمت دا محتاج ہاں. اس تو بڑی ہور گل ہو ہی نہیں سکتی. میرے محبوب پیغمبر نے سمجھاؤن واسطے سانوں کہ ہر وقت اللہ دی رحمت دے متلاشی اور اللہ دی رحمت دی محتاجگی دا اظہار کرو. یہ سمجھاؤن واسطے میرے محبوب پیغمبر نے اپنی ذات نو اگے رکھیا. سب تو پہلے آپ نے فرمایا کل قیامت والے دن مینوں بھی نجات ملنی ہے تے رب دی رحمت نال ملنی ہے. تو میرے پیارے بھائیو ہر مقام تے اللہ دی رحمت دا اعتراف کرنا ہے. اللہ اللہ جدوں اللہ دی رحمت دا اعتراف ہو جائے نا پھر اے یقین کرنا ہے اس چیز دے اتے کہ اللہ دی رحمت اللہ دے غصے دے اتے غالب ہے. اے بات نو ذہن دے اندر رکھنا ہے. ہاں جی اس چیز دے اتے یقین رکھنا ہے کہ اللہ دی رحمت اللہ دے غصے اتے کیا ہے؟ غالب ہے. آئیے ذرا توجہ کیجئے سورہ الانعام میں، سورہ الانعام دے اندر اللہ پاک نے فرمایا کتب علی نفسہ الرحمہ. اللہ پاک نے اپنے آپ دے اتے رحمت نو لازم کر لیا ہے. سبحان اللہ. رحمت نو اللہ پاک نے لازم کر لیا ہے. اللہ پاک نے رحمت ہی رحمت کرنی ہے. اور بخاری دے اندر حدیث پاک ہے میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد، میرے محبوب پیغمبر دا میٹھا میٹھا نام آوے، میٹھا میٹھا درود پڑھ دیتا کرو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے محبوب پیغمبر نے فرمایا لما خلق اللہ کتب فی کتابہ فہو عندہ فوق العرش. اللہ دے محبوب پیغمبر فرماندے نے جدوں اللہ پاک نے مخلوق نو پیدا فرمایا ادوں اللہ پاک نے اپنی کتاب دے اندر ایک جملہ لکھیا، اپنی کتاب دے اندر ایک تحریر لکھی. وہ کتاب کتھے؟ فرمایا فہو فوقہ عند العرش. اللہ اللہ وہ کتاب عرشاں دے اتے اللہ دے کولے. اللہ اس کتاب دے اندر میرے محبوب پیغمبر فرماندے نے رب نے ایک موٹے لفظاں نال جملہ لکھیا، رب نے ایک تحریر لکھی. وہ تحریر کیڑی ہے؟ اللہ وہ تحریر ہے میرے محبوب پیغمبر نے فرمایا وغلبت رحمت، وغلبت رحمت. اللہ میرے محبوب پیغمبر نے فرمایا کہ اللہ پاک نے لکھیا ان رحمت غلبت، ان رحمت غلبت علی غضب
میرے محبوب پیغمبر نے فرمایا اللہ نے لکھیا کائنات دے رہن والیو اے کائنات دے وسن والیو میری رحمت میرے غصے اتے غالب آ گئی ہے اور دوسری روایت دے اندر فرمایا ان رحمتی سبقت علی غضبی او کائنات دے رہن والیو میری رحمت جڑی او سبقت لہ گئی ہے میرے غصے دے اتے اللہ غلط کسے اہل دل نے نا بڑی پیاری گل کیتی ہے او آندا جے میں ویکھاں اپنے عملاں والوں تے کچھ نہیں میرے پلے جے میں ویکھاں اپنے عملاں والوں تے کچھ نہیں میرے پلے جے میں ویکھاں رب دیاں رحمتاں والوں تے بلے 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 سبحان اللہ آئیے ذرا غور کیجئے رب دا قرآن سچا ہو میاں رب دا قرآن سچا فرمایا اللہ تقنطو من رحمت اللہ اللہ فرماندے نے کائنات دے رہن والےو میری رحمت جڑی ہے نا او میرے غصے دے اوتے غالب آ گئی ہے سبحان اللہ ہن غور کرنا توجہ کرنا اللہ اللہ اس چیز اوتے بھی یقین رکھنا چاہیے کہ اللہ دی رحمت بڑی وسیع ہے اللہ دی رحمت دی حد کوئی نہیں اللہ دی رحمت دا کنارہ کوئی نہیں اللہ غور کرنا توجہ کرنا حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ راوی نے او کہندے نے محبوب پیغمبر نے فرمایا کہ جس دن اللہ پاک نے زمین و آسمان نو پیدا کیتا جس دن اللہ پاک نے مخلوق نو پیدا کیتا اس دن اللہ پاک نے اپنی رحمت دے 100 حصے بھی پیدا کیتے اللہ اللہ پاک نے انہاں 100 رحمت دے حصیاں وچوں ہر حصہ اتنا بڑا بنایا ہے کہ زمین و آسمان دا درمیانی خلا بھی اتنا بڑا کوئی نہیں اتنا بڑا اللہ پاک نے اپنے 100 رحمتاں دے وچوں ایک حصہ بنایا ہے اور میرے محبوب پیغمبر نے فرمایا جڑا دنیا تے پیار ہوندا ہے نا ماں بچیاں نال پیار کر دیے اولاد ماں نال پیار کر دیے دنیا دے اندر جتنی محبت جتنا پیار ہے ایک اس چیز دا نتیجہ ہے آئیے ذرا توجہ کیجئے حدیث میرے محبوب پیغمبر دی میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم بخاری دے اندر حدیث ہے راوی حضرت ابو ہریرہ نے میرے محبوب پیغمبر نے فرمایا جعل اللہ الرحمہ میتا جزء فامسک عندہ 99 فانزل فی الدنیا واحدہ میرے محبوب پیغمبر نے فرمایا کائنات دے رہن والیو رب نے اپنی رحمت دے 99 حصے اپنے کول رکھے نے اور رب نے اپنی رحمت دا صرف ایک حصہ دنیا تے بھیجیا ہے سبحان اللہ اور میرے محبوب پیغمبر نے فرمایا فَإِذَا جَاءَ يَوْمُ الْقِيَامَةِ كَانَ أَكْمَلَهَا برحمتہ میرے محبوب پیغمبر نے فرمایا جدوں قیامت دا دن ہوئے گا ادوں باقی 99 حصے اللہ سونا اپنے بندیاں تے تقسیم کردہ جائے گا اپنے بندیاں نو معاف کردہ جائے گا تو پتہ یہ چلیا اے جناب والا سانو یقین کرنا چاہیے اے ساڈا عقیدہ ہونا چاہیے رب دی رحمت بڑی وسیع ہے رب دا قرآن سچا ہو میاں رب دا قرآن سچا فرمایا اللہ تقنطو من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم آئیے ذرا توجہ کیجئے کائنات دے رہن والیو میرے محبوب پیغمبر میرے سوہنے نبی کتنے پیارے نبی نے کتنے سوہنے نبی نے میرے محبوب پیغمبر نے سانو کڈیاں سونیاں گلاں دس دتیاں سبحان اللہ اللہ آئیے ذرا توجہ کیجئے میں 2-4 جملے اپنے محبوب پیغمبر دی شان دے بارے سنا دیواں پھر اپنی گل نو میں اگے ٹوراں اللہ پیار نال سنو ایک نعت میں سنا
सुनावां प्यार नाल सुनो एक नात मैं सुनावां मेरे पीर दियां रब कर दे सनावां प्यार नाल सुनो एक नात मैं सुनावां मेरे पीर दियां रब कर दे सनावां मेरे पीर दियां रब कर दे सनावां ओ उच्चियां शानां वाला नाले बड़ियां इज्जतां वाला ओ उच्चियां शानां वाला नाले बड़ियां इज्जतां वाला अल्लाह अल्लाह बड़ा प्यारा जुमला आ गया सुन के तड़प जाया जे शाना मेरे पैर दियां रब ने वधाइयां ने सीरत ते सूरत दियां कसमां उठाइयां ने शाना मेरे पीर दियां रब ने वधाइयां ने सीरत ते सूरत दियां कसमां उठाइयां ने सीरत ते सूरत दियां कसमां उठाइयां ने सोने सोने नावां नाल सद पिया मारदा मिठा अखलाक जिवें मौसम बहार दा मिठा अखलाक जिवें मौसम बहार दा इंज रहमताएं वंडदा की जायकाए खंडदा इंज रहमताएं वंडदा की जायकाए खंडदा प्यार नाल सुनो एक नात मैं सुनावां और किन्ना सोना मोजज़ा रब ने अताया है उंगली हला के चन्ने तोड़ विखाया है किन्ना सोहना मोजज़ा रब ने अताया है उंगली हला के चन्ने तोड़ विखाया है आपनो सलाम कीता हजरां ते शजरां रब पिया भेजदा है वही दियां खबरां रब पिया भेजदा है वही दियां खबरां है एडा सोना लगदा कि रब बार बार तकदा है एडा सोना लगदा कि रब बार बार तकदा और आखिरी शेर इस नात दा सुनो अल्लाह अल्लाह जागते ज़हीर दी इयो मजबूरी है कि नात सोने आका दे पढ़नी जरूरी है जागते ज़हीर दी इयो मजबूरी है कि नात सोने आका दी पढ़नी जरूरी है सारा जग रुसदा है भावें रुस जावे सोने नबी पाक कोलों रब ना हटावे सोने नबी पाक कोलों रब ना हटावे मरा पढ़दा पढ़दा है तां बहु वड्डियां है नी नाता मरा पढ़दा पढ़दा है तां बहु वड्डियां हैं ए नाता प्यार नाल सुनो एक नात मैं सुनावा मेरे पीर दियां रब कर दे सनावा ये है मेरा महबूब पैगंबर जिन्हें सानू दसिया अल्लाह दी रहमत दे कितने हिस्से ने अल्लाह को अल्लाह अगर मेरा नबी ना दसदा सानू कित्थे पता चलना सी अल्लाह को अल्लाह अल्लाह गौर करना तवज्जो करना मेरे महबूब पैगंबर ने सानू दस दिता अल्लाह दी रहमत दे इतने हिस्से ने जदों इस चीज़ दा यकीन हो जावे ना कि अल्लाह दी रहमत वसी है फिर अगला जिहड़ा काम करना है वो किहड़ा है अल्लाह दी रहमत दा तलब करना है अल्लाह दी रहमत दा सवाल करना है अल्लाह दी रहमत नूं अल्लाह कोलों मंगना कायनात दे रहने वालियो अल्लाह को अल्लाह क्योंकि दुनिया दी कोई ताकत अल्लाह दी रहमत दा मुल नहीं पूरा कर सकती अल्लाह दी रहमत दा कोई दुनिया दी ताकत ने मुल बदल नहीं बन सकते अल्लाह को अल्लाह खजाने एक पासे और मियाँ माल एक पासे दौलतां एक पासे अल्लाह को अल्लाह इस कायनात दे हीरे जवाहरात एक पासे अल्लाह दी रहमत दा मियाँ मुकाबला नहीं हो सकता इस वास्ते हर वेले रब को रब दी रहमत दा सवाल
سوال کریا کرو. اللہ دے ایک سونے نبی نے حضرت آدم علیہ السلام انہوں نے بھی رب کو رحمت دا سوال کیتا. کتھے لکھے ہے؟ اے سورہ بقرہ. اللہ واللہ اللہ کی آندے نے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ. آندے نے اللہ سونے میں تیری رحمت دا محتاج ہاں. اللہ سونے میں تیری رحمت دا طلبگار ہاں. اللہ سونے میں تیری رحمت دا سوالیاں. اللہ سونے رحم کر دے, کرم کر دے, رحمت بھیج دے. اگر تو رحمت نہ کیتے تے میں خسارہ پانے والیاں وچوں ہو جاواں گا. اللہ واللہ اے اللہ دے نبی جناب آدم بھی اللہ کولوں رحمت دا سوال کر رہے نے. اللہ دے نبی نے جناب نو نے اللہ واللہ انہوں نے کی آکھیا؟ آندے نے رب انی اعوذ بک ان اسألک ما لیس لی بہ علم وإلا تغفر لی وترحمنی اکن من الخاسرین. آندے نے اللہ سونیا مینوں بھی تیری رحمت دی ضرورت ہے, میں بھی تیری رحمت دا محتاج ہاں. اللہ سونیا مینوں معاف کر دے جے میرے کول کوئی خطا ہو گئی. اللہ سونیا مینوں معاف کر دے جے میرے کول کوئی بھول ہو گئی. اللہ حالانکہ اللہ دے نبی کوئی غلطی کر سکدا لیکن اس کے باوجود عاجزی دا اے عالم ہے کہ اللہ سونے دے سامنے ہر نبی کہہ رہے اللہ سونیا مینوں معاف کر دے میرے کول غلطی ہو گئی. اللہ سونیا مینوں معاف کر دے میرے کول خطا ہو گئی. اللہ سونیا مینوں معاف کر دے میرے کول ظلم ہو گیا. اللہ اپنی رحمت مینوں نصیب فرما دے. اللہ واللہ اللہ اتے حضرت نوح علیہ السلام نے نا اللہ واللہ اور غور کرنا توجہ کرنا اللہ دے نبی نے حضرت یعقوب علیہ السلام تے کی آندے نے اے میرے پترو جدو مصر دے اندر داخل ہویا جے جدو مصر دے شہر اندر داخل ہویا جے اللہ واللہ تے ایک دروازے وچوں داخل نہ ہویا جے علیحدہ دروازیاں وچوں داخل ہویا جے کتے تانوں نظر نہ لگ جائے. پتہ کی آندے نے اے تے میری دسی ہوئی ترکیب ہے. اصل حفاظتاں کرن والا اللہ ہے. آندے نے اصل حفاظتاں کرن والا اللہ ہے. تے کی آندے نے فاللہ خیر حافظا فاللہ خیر حافظا وہو ارحم الراحمین. اصل حفاظتاں اللہ نے کرنیاں نے تے اللہ بڑا رحمتاں کرن والا ہے, رحیم ہے, مہربان ہے, ارحم الراحمین ہے. گویا کہ حضرت یعقوب نے بھی رب کو رحمت منگیے تے حضرت یوسف دا تذکرہ ہو جاوے. حضرت یوسف سورہ یوسف نو پڑھ کے ویکھو انہوں نے بھی رب دی رحمت دا سوال کیتا ہے. جس ویلے انہاں دے بھائی آ گئے انہاں دے سامنے ہاتھ بن کے آندے نے ویراں ساڈے کول زیادتی ہو گئی, ساڈے کول غلطی ہو گئی, سانوں معاف کر دیو. تے حضرت یوسف پتہ کی آندے نے جاؤ اج میں تانوں معاف کر دیتا ہے کیونکہ رب ہی اونوں معاف کردا ہے جڑا رب دے بندیاں نوں معاف کردا ہے, رب ہی اودے تے رحمت کردا ہے. حضرت یوسف نے کی آکھیا فرمایا لا تسریب علیکم اليوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین. میں قربان جاواں حضرت یوسف نے بھی رب کو رحمت منگیے. حضرت یوسف آندے نے میرے ویرو میں تے تانوں معاف کر دیتا ہے ہن رب کو معافی منگو. رب معاف کر دیندا ہے کیونکہ رب بڑا رحیم ہے, رب بڑیاں رحمتاں والا ہے. اللہ اللہ آئیے ذرا اللہ دا ایک اور نبی ہے جدا نام ہے سلیمان علیہ السلام. رب نے بادشاہت بھی دیتی ہے تے رب نے نبوت بھی دیتی ہے. انہوں نے بھی رب کو رحمت منگیے. کی آندے نے اے سورہ نمل رب دا قرآن سچا ہو میاں رب دا قرآن سچا. فرمایا رب اوزینی
अन अश्कुर निअमतक अल्लती अनअमत अलैया व अला वालिदैया व अन अमल सालिहन तर्ज़ा व अदखिलनी बिरहमतिका फी इबादिका सालिहीन। अल्लाहु अल्लाह अल्लाह ने अल्लाह सोनिया ऐ जेड़ा मैं तेरे सामने जितनियां भी नेकियां कीतियां ने जो भी कारनामे सरंजाम दिते ने अल्लाह सोनिया ये सब तेरी रहमत दा कमाल है। अल्लाह सोनिया हुण मैनू होर रहमत चाहिदी है। अल्लाह अपनी रहमत फरमा के मैनू अपने नेक बंदियां अंदर शामिल फरमा ले। अल्लाह अल्लाह दा नबी हो के की दुआ करांदा वादखिलनी बिरहमतिका फी इबादिका सालिहीन। अल्लाह सोनिया अपनी रहमत करके मैनू अपने नेक बंदियां दे अंदर मिला दे। ओ मेरे वीरा मस्जिद उमर दे गयूर नमाजिया तू क्यों नहीं रब कोलों दुआ करदा? तू क्यों नहीं रब अगे फरियाद करदा? तू क्यों नहीं रब अगे दामन फैलांदा? तू क्यों नहीं रब अगे चोली फैलांदा? तू भी आखिया कर अल्लाह सोनिया मैनू तेरे नेकां दा साथ चाहिदा है। अल्लाह सोनिया मैनू तेरे सालिहीन दा साथ चाहिदा है। अल्लाह सोनिया मैनू तहज्जुद गुजारां दा बेली बना दे। अल्लाह सोनिया मैनू हाफिज़े कुरान दा बेली बना दे। अल्लाह सोनिया मैनू अपने वलियां दा बेली बना दे। ओ मियां जिस वेले तू रब कोलों दुआ करेगा अल्लाह अपनी रहमत करके तैनू अपने नेक बंदियां दा साथ नसीब कर देवेगा। अल्लाह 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 गौर करना तवज्जो करना। इत्थे हजरत सुलेमान अलैहिस्सलाम सन ना अल्लाह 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 दे चंद वली सन अल्लाह दे नेक बंदे सन। उन्होंने अपना इलाका छड़िया मुल्क छड़िया वतन छड़िया किस वास्ते? रब दी तौहीद दी खातर। उन्होंने अपना शहर छड़िया अल्लाह दी रजा दी खातर। उन्होंने अपना वतन छड़िया ते एक गार दे अंदर जाके पनाह लै लई जिन्होंने असहाबे काफ कहा जाता है। ओ मियां उन्होंने भी रब को रहमतां दा सवाल कीता है। अल्लाहु अकबर कबीरा। रब दा कुरान सच्चा हो मियां रब दा कुरान सच्चा। आंदे ने रब्बना आतिना सूरा कहफ फरमाया रब्बना आतिना मिल्लदुनका रहमतन व हय्यि लना मिन अमरिना रशदा। अल्लाह सोनिया साडे मुआमले आसान कर दे। अल्लाह साड़ियां मुश्किलां आसान कर दे ते अल्लाह अपनी रहमत फरमा के पता है चलिया मुश्किलां आसान उदों हुंदियां ने मुआमले दुरुस्त उदों हुंदे ने जदों रब दी रहमत शामिल हाल होवे। ओ ये कोई ते खराबी आ गई साडे अंदर थोड़ा जिहा पैसा आ गया थोड़ी जी शोहरत आ गई थोड़ा जिहा ताल्लुक बन गया थोड़ा जिहा कारोबार सीधा हो गया साडे सारे भरोसे कारोबार ते पैसे ते दौलत ते और ताल्लुकात ते और जनाबे वाला सीटां ते ओहदियां ते ना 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 ना। ए मेरे प्यारे भाइयों हमेशा भरोसा करो ते रब दी रहमत ते करो। अल्लाह अल्लाह और जदों रब दी रहमत हुंदी है ना रब खूह विचों निकाल के तख्त ते बिठा देंदा है। अल्लाह जदों रब दी रहमत हुंदी है अल्लाह गारां विचों निकाल के इस्तां दे तख्तां ते बिठा देंदा है। आइए जरा तवज्जो कीजिए सानू अल्लाह दी रहमत दी लोड़ है। बोलो सानू अल्लाह दी। अल्लाह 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 ओ मियां हर वेले रब कोल रहमत मंगदे रहा करो। अल्लाह अल्लाह रब दा कुरान सच्चा हो मियां रब दा कुरान सच्चा। फरमाया अल्लाह तक ना तो मिर रहमतिल्लाह इन्नल्लाह यगफिरुद्दुनूब जमीआ इन्नहु हुवल गफूरुर रहीम। अल्लाह अल्लाह हर नबी ने रब को रहमत मंगी है हत्ता कि मेरे तेरे पीर सारी कायनात दे सरदार सारी कायनात तो उच्चे ते सुच्चे ते सोने ते सुनखे नबी जनाब मुहम्मद भाई दरूद ते गज के पढ़ दियो जनाब मुहम्मद
صلی اللہ علیہ وسلم نے بھی رب کو رحمت منگی ہے اللہ واللہ سورہ المومنون توجہ کرنا وَقُلْ رَبِّ اغْفِرْ وَارْحَمْ وَأَنْتَ أَرْحَمُ الراحمین اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر میرے کو انج کر کے میری رحمت دا سوال کر یا اللہ کی میں سوال کراں اللہ فرماندے نے وَقُلْ رَبِّ اغْفِرْ وَارْحَمْ تو میرے اگے ہاتھ اٹھا لے ہاتھ اٹھا کے میرے سامنے دعا کرنا انج میرے سامنے عرضاں کرنا اے میرے سونے اللہ بے شک میں نبیاں دا سردار ہاں اے میرے سونے اللہ بے شک میں نبیاں دا بھی امام ہاں اے میرے سونے اللہ بے شک میری شان ساری کائنات نالوں زیادہ ہے اے میرے سونے اللہ بے شک میں امام الموحدین ہاں اے میرے سونے اللہ بے شک میں خیر الورا ہاں اے میرے سونے اللہ بے شک میں حبیب کبریا ہاں میرے سونے اللہ ادھے اندر شک کوئی نہیں تو میں نے اچھا بنایا سچا بنایا اشرف تے اطیب بنایا لا ریب تے بے عیب بنایا مگر اللہ سونے میں بھی تیری رحمت دا محتاج ہاں وَقُلْ رَبِّ اغْفِرْ اللہ میں نے معاف بھی کر دے وارحم اللہ میں نے رحمت بھی عطا کر دے وَأَنْتَ أَرْحَمُ الراحمین کیونکہ اللہ سونے تو بڑا رحم کرنے والا ہے اے اللہ کہلوا رہے اپنے محبوب پیغمبر کو لو اللہ غور کرنا توجہ کرنا میرے تیرے محبوب پیغمبر اکثر ایک دعا کریا کر دے سان او دعا تم ہی یاد کر لے آپ فرمایا کر دے سان اللہم رحمتک ارجو اللہ میں نے تیری رحمت دی امید ہے اللہ سونے میں تیری رحمت تے پوری امید رکھ داواں اللہ میں نے اپنی ذات تے امید کوئی نہیں میں نے تیری رحمت دے امید ہے اللہم رحمتک ارجو فلا تکلنی الى نفسی طرفت عین اللہ سونے ایک لمحے واسطے بھی میں محمد نو اپنے آپ تے بھروسہ نہ کرن دیویں ایک سیکنڈ واسطے بھی اللہ سونے میں نو اپنے آپ تے بھروسہ نہ کرن دیویں میرا ہر ویلے بھروسہ ہوئے تے تیری رحمت تے ہوئے فلا تکلنی الى نفسی طرفت عین وَأَصْلِحْ لِي شَأْنِي كُلَّهُ لَا إِلَٰهَ إِلَّا أَنْتَ اللہ سونیا میرے سارے کام سدھے تو کرنے نے اللہ میرے سارے معاملات تو سنوارنے نے اور نبی اپنی ذات تے بھروسہ نہیں پیا کردا نبی رب دی رحمت تے بھروسہ کر کے سانو دس رہا ہے کہ تانوں بھی اللہ دی رحمت دی لوڑ ہے تانوں بھی اللہ دی رحمت دی اللہ دی رحمت دی لوڑے اللہ کو اللہ جدو رب دی رحمت ہوئے گی پھر عیداں سونیاں گزرن گیاں جدو رب دی رحمت ہوئے گی پھر خوشیاں سونیاں گزرن گیاں جدو رب دی رحمت ہوئے گی خدا دی قسم پھر غریبی اندر بھی سکون ہوئے گا جدو رب دی رحمت ہوئے گی پھر ماڑے دن اندر بھی اللہ اچھے دن لے آوے گا اللہ کو اللہ رب دا قرآن سچا ہو میاں رب دا قرآن سچا فرمایا اللہ تک نہ تو من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم اللہ کو اللہ غور کرنا توجہ کرنا کائنات دے رہنا لیو جدو اے بندے نے مسئلہ یاد کر لیا نا کہ ہر نبی نے رب کو لو رحمت منگیے تے پھر خدا دی قسم اسی بھی عاجز بن کے رب کو لو ہر ٹائم رحمتاں دا ہی سوال کرانگے اس واسطے اے مسئلہ سمجھو ہر نبی نے رب کو لو رحمت منگیے سبحان اللہ ان غور کرنا توجہ کرنا اور جدو اے یقین ہو جاوے پھر اگلی گل کیے پھر جناب والا رب دی رحمت امید رکھنی ہے رب دی رحمت امید رکھنی ہے آئیے ذرا توجہ کیجئے رب دا قرآن سچا ہو میاں رب دا قرآن سچا فرمایا نصیب برحمتنا من نشاء
اے سورہ یوسف اللہ فرماندے نے اسی جنوں چاہنے ہیں رحمت عطا کر دینے ہیں. اور دوسرے مقام تے اللہ کو اللہ فرمایا یدخل من یشاء فی رحمتہ. اے سورہ دہر دے اندر اللہ فرماندے نے جنوں چاہنے ہیں اسی اپنی رحمت دے اندر داخل کر دینے ہیں. سبحان اللہ. اور اے جڑی ایت میں بار بار پڑھ رہا ہوں اللہ کو اللہ سورہ زمر دی ایت فرمایا قل یا عبادی الذین اسرفوا لا تقنطوا من رحمت اللہ. اللہ دے نبی دے صحابی نے حضرت صوبان آکھو رضی اللہ تعالی عنہ حضرت صوبان فرماندے نے کہ اگر مینوں دنیا دی ہر دولت مل جاندی ساری دنیا دا ساز و سامان مل جاندا. حدیث دے روایت دے الفاظ نے دنیا وما فیہا اگر چل کے میرے کول آ جاوے میرے قدم اندر آ جاوے مینوں اونی خوشی نہیں ہونی جنی خوشی مینوں ادوں ہوئی سی جدوں رب نے ایت نازل فرمائی سی کہ گناہگارو رب دی رحمت تو مایوس نہیں ہونا. جدوں ایت نازل ہوئی لا تقنطوا من رحمت اللہ مینوں ادوں اتنی خوشی ہوئی. سبحان اللہ. اللہ کو اللہ اللہ پتہ کی چلیا رب دی رحمت تو نا امید نہیں ہونا رب دی رحمت تو مایوس نہیں ہونا. اللہ کو اللہ اللہ انشاءاللہ اچھے دن آ جان گے. اگر پریشانی ہے نا تے رب دی رحمت تے بھروسہ کرو دعا کرو انشاءاللہ پریشانی دور ہو جائے گی. اگر بیماری ہے نا رب دی رحمت منگو انشاءاللہ بیماری دور ہو جائے گی. جی میں رب دے نبی ایوب نے منگیا وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ وَأَنْتَ أَرْحَمُ الرَّاحِمِينَ. اللہ دے نبی حضرت ایوب نے جی میں رب کل رحمت منگی انج تسی میں رب کل رحمت منگو اللہ کو اللہ اللہ سونا دن پلٹ دے گا. سبحان اللہ. اور جدو رب دی رحمت تے امید ہوئے پھر بندہ ایسے کام بھی کرے جڑے کام کرنا اللہ راضی ہو کے رحمت کردہ ہے. وہ کیڑے کیڑے کام نے اللہ کو اللہ اللہ غور کرنا توجہ کرنا. سورہ نور نکل آئیے فرمایا وَأَقِیمُوا الصَّلَاةَ رب دی رحمت دا سب تو بڑا ذریعہ کی ہے وَأَقِیمُوا الصَّلَاةَ وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ وَأَطِیعُوا الرَّسُولَ لَعَلَّکُمْ تُرْحَمُونَ. رب دی رحمت دا سب تو بڑا ذریعہ آئے وے بندہ نماز پڑھے اگر طاقت ہے تے بندہ زکاة دے وے. اور تیسرے نمبر تے وَآتِیعُوا الرَّسُولَ بندہ نماز پڑھے تے سنت والی بندہ روزہ رکھے تے سنت والا شادی کرے تے سنت دے مطابق اگر غمی آ گئی ہے تے سنت دے مطابق بندہ گزارے جنازہ پڑھے تے سنت دے مطابق. رب فرماندے نے نماز پڑھ لو زکاتاں دے لو اور میرے نبی دے پیچھے چل پو میں رب سونا تواڈیاں چولیاں نو رحمت نال مالا مال کر دیاں گا. اللہ کو اللہ اللہ غور کرنا توجہ کرنا اور پھر اور عمل کی کرنا ہے. اللہ کو اللہ اللہ وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ. اے سورہ الاعراف دی ایت مبارکہ دا کچھ حصہ میں پڑھیا فرمایا وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ. اور جدوں رب دی رحمت تانوں جدوں تواڈے کولوں دور ہو جاوے نا جدوں پریشان ہوو نا ادو ایک عمل کر لیا کرو. عمل کیڑا ہے کدی خود قرآن پڑھو ماشاءاللہ قرآن نو کھولو تے قرآن نو پڑھو. انج کر کے جدوں قرآن نو کھول کے پڑھو گے نا تے میرے محبوب پیغمبر نے فرمایا ایک پاسے بندہ دعا منگدا پیا اللہ مینوں اے چیز عطا کر دے اللہ مینوں اے چیز عطا کر دے تے ادھر بندہ صرف رب دا قرآن ہی پڑھی جاندا ہے. میرے نبی نے فرمایا دعا کرن والے نالوں بہتا اللہ تلاوت کرن والے نو عطا کر دیندا ہے.
ہاں جی تے میں عرض کرنا چاہنا نالے خود تلاوت کرو تے نالے پتہ کدی کدی نبی دی سنت تے عمل بھی کرو. میرے محبوب پیغمبر نے نا اپنے ایک دو یاراں نو فرمایا سی اے میرے یار اج میرا دل کردا ہے میں محمد تیرے زبانوں تیرے کولوں قرآن سنا. سبحان اللہ. تے انہیں عرض کیتی حضور قرآن تواڈے تے نازل ہویا تے میں قرآن تانوں سناواں. تے میرے نبی نے فرمایا ہاں ہاں عبداللہ اج رب نے تیرا نام لے کے آکھیا سونیا اج عبداللہ قرآن پڑھدا جائے گا تے تو سندا جائے گا. تے میں عرض کرنا چاہنا ایک قرآن دی سیت نے سانو دسیا ہے کہ قرآن کدی دوسرے کو پڑھاؤ تے کول بہ کے خاموشی نال سنو نبی دی سنت تے عمل کرو انشاءاللہ اس سنت دی برکت نال بھی اللہ رحمتاں بھیج دے گا. اللہ کو اللہ غور کرنا توجہ کرنا او کائنات دے رہنا لیو اور کی کم کرنا ہے. فرمایا وَإِذَا قِيلَ لَهُمُ اتَّقُوا مَا بَيْنَ أَيْدِيكُمْ وَمَا خَلْفَكُمْ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ. او میاں تقوی اختیار کر لو تقوی اختیار کر لو. جدوں دل دے اندر تقوی آ جائے گا نا ادوں اللہ رحمتاں دیاں بارشاں نازل فرما دے گا. ادوں اللہ بارشاں پا دے گا اپنی رحمت دیاں. ادوں اللہ رحمتاں کر دے گا. سبحان اللہ. اور عمل کیڑا کرنا ہے آئیے ذرا توجہ کیجئے میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر تے نازل ہونے والا رب دا قرآن سچا ہو میاں رب دا قرآن سچا. اللہ دا ایک نبی ہے اپنی قوم والیاں نو کی کہہ رہا ہے اللہ دا نبی کہہ رہا ہے لولا تستغفرون اللہ لعلکم ترحمون. سورہ نمل دے اندر اللہ دا ایک نبی ہے اپنی قوم نو کہہ رہا ہے اے میری قوم والیو تسی رب کولوں اپنے گناہاں دی معافی کیوں نہیں منگ دے. اور رب کولوں گناہاں دی معافی منگنا تہاڈا کم ہے آسماناں تو رحمتاں کر دینا رب العالمین دا کم ہے. اللہ کو اللہ اور کیڑا کام کرنا ہے رب دی رحمت حاصل کرنے واسطے اللہ کو اللہ غور کرنا توجہ کرنا. جدوں پریشانی آ جائے صبر کرنا ہے صبر دی برکت نال بھی اللہ رحمت نال مالا مال کر دیندا ہے. رب دا قرآن سچا ہو میاں رب دا قرآن سچا. فرمایا الذین اذا اصابتهم مصیبہ قالوا اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون. جدوں مصیبت آ جاوے ادوں کی آخنا ہے آخنا اللہ سونے اے جڑا مال تو لے لے اے بھی تیرا ہے تے اسی بھی تیرے اللہ ایک دن اسی بھی تیرے کول پہنچ جانا ہے. اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون. اللہ فرماندے نے جڑے صبر کر جاندے نے نا اے او لوگ نے کہ ہدایت یافتہ نے انہاں اُتے میں رب درود بھی بھیجنا انہاں اُتے میں رب رحمتاں بھی کردا وا. سبحان اللہ. اولئک علیہم صلوات من ربہم ورحمہ. اے او خوش نصیب نے جنہاں اُتے میں رب دی طرفوں انعام فضل ہوندا ہے اور رحمت بھی ہوندی ہے. سبحان اللہ. پتہ ہے چلیا بندے نو رب دی رحمت حاصل کرن واسطے کچھ نیکیاں بھی کرنیاں چاہیدیاں نے کچھ اعمال بھی کرنے چاہیے نے. اور آخری عمل جڑا میں دسنا چاہنا اے بڑا پیارا عمل ہے. اس عمل نو پلے بن لو انشاءاللہ اے عمل تسی کرو گے تے کدی دنیا دے کسے مقام تے ناکام نہیں ہوو گے. اے عمل بڑا پیارا ہے. عید والے دن تساں قربانیاں کیتیاں نے نا ماشاءاللہ تے میرے محبوب پیغمبر نے فرمایا اور جدوں جانور ذبح کرو فَإِذَا ذَبَحْتُمْ فَأَحْسِنُوا الذِّبْحَ
جدوں جانور ذبح کرو تے اچھے طریقے نال ذبح کرو انہوں سکون پہنچاؤ ہاں جی یقیمہ نام کے چھری تیز ہوئے تے اچھے طریقے نال انہوں ذبح کرو تاکہ جلدی جلدی او دی گردن کٹ جائے او دی روح آسانی نال نکل جاوے تے ایک بندہ میرے محبوب پیغمبر کو لایا اللہ واللہ تے آ کے عرض کردہ اللہ دے محبوب پیغمبر جی میں جس ویلے جانور ذبح کرداں تے مینوں بڑا ترس آوندا ہے سبحان اللہ تے جدوں مینوں ترس آوندا ہے تے میں بڑے پیار نال اچھے طریقے نال ذبح کردا واں میرے دل وچ خواہش ہوندی ہے اینوں کتے تکلیف نہ پہنچے اینوں کتے تکلیف نہ ہووے تے میرے محبوب پیغمبر نے فرمایا اگر تیرے دل اندر جانوراں واسطے بھی رحم ہے تے میرا سونا اللہ تیرے اُتے بھی رحم کرے گا میرا سونا اللہ تیرے اُتے بھی رحم کرے گا کیوں کیونکہ اللہ بڑا رحیم ہے اللہ بڑا کریم ہے ایک مرتبہ نا میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر نے فرمایا او بھائیو مینوں دسو اللہ واللہ میرے نبی نے فرمایا او میرے سونے ویرو مینوں دسو او میرے صحابیو مینوں دسو او میرے یارو مینوں دسو کوئی ماں اپنے بچے نو آگے اندر سٹ سکتی ہے تے صحابہ نے عرض کیتی سونے ہو ایک کیویں ہو سکدا ہے کوئی ماں اپنے بچے نو آگے اندر سٹ دے وے تے میرے نبی نے فرمایا اللہ ارحم بے عبادہ اللہ سونا ایک ماں نالو کئی گنا زیادہ اپنے بندیاں نال پیار کردا ہے اللہ واللہ او ماں اپنے بچے نو آگے اندر نہیں سٹ سکتی باپ اپنے بچے نو آگے اندر نہیں سٹ سکتا لیکن آج کل دے بدبخت بیٹے نا خلف بیٹے نا اہل بیٹے ایسے بھی نے اوے ایسے واقعات بھی میں سنے نے تسی پڑھیا ہوئے گا فیس بک تے کہ پچھلے دنوں دی گل پاکستان دے اندر ایک بلال نام دا نوجوان ہے 24 سال دی عمر ہے انہیں اپنے سکے والد دی گردن وڈ کے جسم نالو اتار کے سٹ دیتی او دے کلو سوال کرنے والا پوچھ دیں تیری کنی عمر ہے وہ آندہ 24 سال آئے ہائے انہیں آکھیا 24 سال تینوں کنے پالیا کہنے لگا میرے ابو نے ہاں جی 24 سال تینوں کنے کھوایا کہنے لگا میرے ابو نے ہاں جی انہیں سوال کیتا تینوں تیرے ابو نے پڑھایا بھی ہے وہ کہندا صرف مینوں ہی نہیں میریاں 3 بہناں نوں بھی میرے ابو نے بڑی تعلیم دلوائی ہے ایک میری بہن نے FSC کیتی ایک میری بہن نے BCom کیتا اور میں بھی FSC دا اللہ اللہ تعلیم یافتہ ہاں تو میرے پیارے بھائیو سوال کرنے والے نے جدو سوال کیتا خدا دی قسم انج کر کے انج لگدا سی جویں اس بندے دے واسطے کوئی زمین گڑا کھود دے وے تے زمین اندر دھنس جاوے اللہ اللہ اے سوال کرنے والا تے سوال کردا آندا او نوجواناں اے تے دسنا کہ 24 سالاں دے اندر تیرے باپ نے تینوں کدی ماریا تیرے تے تشدد کیتا اے کہن لگا مارنا تے بڑی دور دی گل ہے میرے والد نے 24 سالاں دے اندر مینوں ایک دفعہ دھکا بھی نہیں دتا اللہ اللہ تے پھر تو ابو نو اپنے نو قتل کر دیتا او دی گردن اتار دیتی چھری سے چلا دیتی اپنے ابو تے تینوں ترس نہ آیا کہنے لگا بس شیطان نے حملہ کیتا اللہ اللہ اے کہنے لگا میں 3 واری اپنے ابو تے پہلے قاتلانہ حملے کروائے سن 2 لاکھ دے کے اپنے ابو دے ایک ملازم نو خریدیا اور انہوں کیا میرے باپ نو قتل کر دے میں چاہنا کر دے اندر جڑا میرا والد اچھی بول دا ہے نا اے میں نو تکلیف ہوندی ہے اے ہمیشہ ہمیشہ واسطے اے تکلیف ختم ہو جاوے میرے باپ دی آواز بیٹھ جاوے ہمیشہ ہمیشہ واسطے اللہ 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 تے سوال کرنے والا کہندا بدبختا تو 2 لاکھ روپیہ اپنے ابو دی جان لین واسطے لا سکدا ہے تے 2 لاکھ روپیہ اپنے ابو دے سکھا واسطے کیوں نہیں لا سکدا سے اے کوئی 2 لاکھ روپیہ اپنے ابو دے سکھاں تے لا دیندا اپنے ابو نو کوئی چیز لے کے دے دیندا تیرا ابو راضی ہو جاندا میں دسنا چاہنا کائنات دے رہن والے ہو او میاں جیڑا
بندہ کسے تے رحم نہیں کردا میرے محبوب پیغمبر دی حدیث ہے مَلَّا يَرْحَمْ لَا يُرْحَمْ جڑا کسے تے رحم نہیں کردا اللہ او دے تے رحم نہیں کردا وَمَن لَّا يَغْفِرْ لَا يُغْفَرْ جڑا کسے نو معاف نہیں کردا اللہ او نو معاف نہیں کردا اس واسطے میرے پیارے بھائیو رحم کرو پیار کرو محبت کرو اللہ رحمتاں نال چولیاں بھر دے گا رب دا قرآن سچا ہو میاں رب دا قرآن سچا فرمایا اللہ تقنا تو من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم اللہ کے دعا کرو اللہ سنو ساریاں نو ایک دوسرے پیار محبت ایک دوسرے تے نرمی رحم کرن دی اللہ توفیق عطا فرمائے میرے پیارے بھائیو اے معروضات میں جو گزارش کی تھی یہ تواڈے سامنے اللہ کے دعا کرو اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب